کل کوثر فصلی لربک ونار۔ اے قرآن سن کے اپنے دلان قرآن و سنت نال منور کر لیں۔ اللہ کی حمد میں سونے تینوں خیر کثیر عطا کیتا۔ فصلی لربک ونار، بس تیرا کم ہے نماز پڑھی جانا، نماز پڑھی جانا، قربانی کیتے جانا، تینوں اپنی ڈیوٹی دندے جانا، تینوں طلب تسلیاں دین والا تیرا رب ہے نا، تیرا ماں پیو نہیں، تیرے رشتہ دار نہیں، جندے نال تیرا رب ہے، انہوں کسی اور چیز دی ضرورت نہیں۔ فرمایا ان شانیک هو الابتر، اللہ نے فرمایا میرے نبی اے تیرے رشتہ دار تینوں تانے تے مینے دندے نے، اے یاد رکھن میں انہاں دا نام و نشان ہی مٹا دیا گا۔ جدو رب کہندا میں نام و نشان مٹا دیا گا، پھر تا رب گل پکے تے سچی ہے نا میرے رب دے۔ فرمایا لا ریب، اے رب نے شک والی کتاب نہیں بنائی قرآن، اے شک و شبہ والی اندے واسطے بات ہے کہ نہیں، حق اور سچ ہے رب دا فرمان۔ تے نبی کائنات فرماتے ہیں مینوں حوصلہ ہو گیا کہ میرے رب نے مینوں تسلی دیتی ہے نا، فرمایا تیرا نام و نشان مٹان والے انہاں دا نام و نشان ہی مٹ جائے گا۔ ہے کوئی بندہ ایسا جڑا اپنے بیٹے دا ابو لہب